السلام علیکم جی۔ اج میں لے کے آیا جی وارث شاہ صاحب ہوراں دا شعر اک۔ ذومعنی اشعار ہوندے نیں تے تسی ایہدا تے مطلب جیہڑا اے، اہل علم، اہل عقل لوک جاندے نیں بابیاں کی لکھیا اے۔ بوہے آن بیٹھی جنج کھیڑیاں دی، اندر ہیر دیاں ہون تیاریاں نی۔ مل مل نواندیاں ہیر تائیں، کڑیاں جھنگ سیالاں دیاں ساریاں نی۔ وارو وار دے کے کندھا ڈولڑی نوں، گور منزل تے جا اتاریاں نی۔ آ لے سانبھ ہیرے گھر سوہریاں دا، جنوں تاک تے بوہے نہ باریاں نی۔ اندر سونپ کے ہیر رنجیٹڑی نوں، باہروں کچیاں کندھاں اساریاں نی۔ ایتھوں تیک ہیرے ہن حد ساڈی، اگے اوکھیاں منزلاں بھاریاں نی۔ تے وس ڈاڈھیاں دے جدوں پے جائیے، بھل جان چلاکیاں ساریاں نی۔ وارث شاہ نمانیاں اسیں کونجاں، اک دن آؤنیاں ساڈیاں واریاں نی۔ یہ میت کا، قبر کا، ایہناں دا جیہڑا وی ایہہ منظر ہیگا اے، نوہان دا میت نوں تے کفن گور دا، ایہہ سارا منظر بیان کیتا گیا اے اور بڑی خوبصورت گل بابے وارث ہوراں بیان کیتی اے جی۔ والسلام۔